बेबसी हूँ कला पलिया वर्णिज दे सड़े दस्तर गोख के छिदया पौगो रे कृष्ण बेजात तो दरोख वे मा पखपला और दिलु ची राबी तासरा खबरी कोली जडीरा खपो ये मा चित जम का दवाड़ा खोइंदे ना पयो जे बेवकूफ जोड़े लगे गोरा मा दासी हिस खबर न दकड़े ता बद खपले होर न तपोस कड़े हो ता मा बांदी यकीनो का मा वा सरदा सी हिस खबर न दकड़े मा होता सी बाने माने कोले और चिकले आगे विच जब मा खाम न तपून को न मा ता सफाई न करो को त दरोग वे स दरोग न वेम कसम खुरमच रिश्तिया वेम ता खपले मोर सरा खबर ओकड़ा आओ खबर खो में कड़े दखो मोर में न मनी नहीं मनी समतलब चे नहीं मनी बोले तो बदर आबिया सर वाद के गोरा बेजार मात सफा सफा हुआ है जैसे सखवारी रानिया आयादा सिने शिके दे चे दा खबरा तखपल कोराल तो के चे आगे जमन कोरवाले उते इनकारू की बेजार दा खबर बम बदे जे खत्म को तो जमा दाड़ख ना हर फैसला कबूल ला आजादी गोरा रानी मा गलत मगण तो जमा सिर्फ तो खो खाई देखो गोरा खजमा खबर हो रहा जब अनन प्लार सारा खबर हो कम ताता तो परेशान है कि तो हजत निश्ता इंशाल्लाह हर सब ठीक शी राबिया राबिये दाओ गोरा मादल पखपलो लसुनो चे जोड़ा का रो मेड़ा डीर स्पेशल दा प्लीज उसका रानिया चिकल अस्ता जड़ाओ घोड़े नो जमा बिजती हो के ओ चिकल दे जड़ाओ घोड़े नो बियामा तो सॉरी हुए लेक चिजाड़ो इंसान ने हम जमाड़ो सो फीलिंग्स निश्ता जख फकेगा मो पोता फर्क न प्रयोजी बहसा सही खदा का ना सॉरी ब्याह बदासी कलम न कोमा प्रॉमिस ता मोर तो जमा शिकायत वाले कड़े हो खजक का ना प्रेदता खबरी खदा रात हुए सो जरा सॉरी हुए दरता सॉरी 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 उसका डेर मजेदार था सकार दे दे मासरा ना इसका निश्ता सॉरी वे चेहरा बांध इसके सना सकार हो बदी ओ आया अगर माता दास कार्य दुचे लेकिन ज्यादा खबर में उगी जकम ता पता था ना जडे टाइम पूरी तासरा खबरों ने बगैर नशम पाते के दे सामी बंदीगी ले बने लाखो खबर अब जमा खबर हो रहा अगर रानिया मा सोच के बोलो चे चिबे जात बिया फोन कम सख्याल दिस्ता माता निश्चित पता तो सला फोन के जासर बुचे जखपल टूल जवन ते रोमा दागबर के मालूमात को लगवाड़म आओ ताते दास इखकारी जितब पयो कॉल बाने दागत जवन पे हक लगा बर्शी की देम शी खलक टूल उमर द योबल सिर तीर की उपियाम द योबल पे खोई बुई पोई नशी ओ कलकल दासे मुशी चे पयो साथ के ताता तो बल इंसान पर हक लगर समालूम शी राबिये तो सब महसूस है दागा बाबारा की करिश्तिया हुए नजर डेरा येरी दलियम डेरा कंफ्यूज्ड हम रानिया जयो नवे जवन शुरू कोलो वाले हम जयर एगम हम और सर खुशालम हम कल कल में जड़की की जी वर्ष मोर प्लार तो हुए मा चिजाड़ो वादे न कोमा हाँ वली बाबा मोर ढेर परेशान दी अगवित वाड़ा मुंग तो ही सम न वाई
خو ما ته پته ده چې هغوی سره دې واده دپاره پیسې نشته، او خلک چې دي هغوی باندې تادی ده، ځکه زما زړه غواړي چې زه د دې واده نه انکار وکړم. ما ته داسې ښکاري چې دا بالکل ټیک فیصله ده. که زه ستا په ځای وې نو انکار به مې کړی وي سمدستي. ماشاءالله ماشاءالله خورې، رشته خو ډېره ښه ده. همدغه وجه ده چې موږ هغوی ته انکار نشو کولی، خو هغوی ته عادي کوي نو دومره زر به دا ټوله تیاری څنګه کېږي؟ ته که څه مدد کولی شې زویا؟ دا څه ده بینا خبره ده خورې، ګوره واشنګ مشین یا فریج یو څیز خو زما طرف نه دی، باقی هم که زما په اوس کې څه وینو کوم به. که تاسو څه د پیسو بندوبست چېرته نه وکړې نو که څه قرضه چانه راوالې موږ به زر واپس کړو. خورې دیرش یا څلوېښت زره روپۍ خو به زه پیدا کړم، خو که د دې نه زیاتې کېدای شي نو کوشش به وکړم. ګورې د رابیه چې کومه پورې تعلق دی هغه مسله به له خیره وشي، خو د ریانیا دپاره تاسو فکر بالکل ونه کوئ. هغې دپاره تاسو ته د جهیز جوړولو ضرورت نشته، ځکه چې موږ ته جهیز اړو پکار نه دی. بابا آغا زه رابیه رانی سره میلو شمه؟ لاړ شه او بچې ورشه. ټیک ده. خورې د خیره چې د رابیه رسختي وشي نو بیا به د امیر او رانیا کوېدنه کړو که نه؟ اول چې د خیره سره دا مسله حل شي نو بیا به هغې سره وروستو ګورو. قرض چې چېرته نه راته راواخلې وروره، وحید هم کوشش کوي خو هغه ډېر خلک نه پېژني، تا ته خو ښه پته ده که د یو بینک نه درته قرضه ملاوېدی شي یا د ملګري نه راغیستی شي کوشش به کوو چې زری واپس درکړو. خورې تاسو ته ښه پته ده چې که څه پلاټ مې ونو خرڅ کړی به مې وو، پیسې به مې راوړې وي او تاسو له به مې درکړې وي. زما خلکو سره داسې تعلقات هم نشته، ځکه چې نن پورې داسې خبره راغلې نه ده، خو بیا به هم خپل پوره کوشش کوم. زه رالوستا هیرو، زه خو د دې ځای نه تښتمه. خبردار کو د دې ځای نه هم خوځېدې نو. آغا رابیا ډېر خوشحاله شوم د زړه نه، ستا د واده چې مې واورېده ډېر خوشحاله شوم. رانیا ته به هم ډېره خوشحاله شوې که نه؟ ستاسو څه خیال دی؟ ما ته خو ښکاري چې ته به هم ډېره زیاته خوشحاله یې، ولې چې یو پیره رابیا دلته نه لاړه شي نو هله خو به ستا نمبر راځي. زه ځم چې تاسو دواړو له چه جوړې کما. سدی داسې راته څه لګوري؟ نه اسې، بس سترګې مې په خپله ستا طرف ته اوچتې شي. نو بیا چېرته د سترګو ډاکټر ته خپلې سترګې وښایه، ځکه چې ستا سترګې خرابې دي. که زما د سترګو څه بیماري ده که نه، د هغوی علاج د حکیم یا د ډاکټر سره نشته. ظاهره ده د مازغو خرابي ده، نو د مازغو ډاکټر به علاج کوي که نه؟ رانیا نور هر څه پرېږدی، دا وګورې ستاسو د پاره مې خوږ پان راوړی دی. زه دا ګن بلا نه خورم. دروغ ولې وې؟ مخکې خو د ډېر شوک سره خوړو. مخکې خبره نوره وه، اوس خو مې پان دومره بدی شي دومره بدی شي چې زه تا ته دام نشم ویلی چې څومره مې بدی شي. خو څه څومره دې بدی شي؟ Thank you.
خور را غستو مزو خپل کورتا تلو مزو خیر خوبو ولی غوخته وی آو آو خیرو اگر ابیه رشته پا اقل خبری لر آغستو ما خا نو لکه زان لیر سو کرا نه مونگ سر مشوره و نه خبری پریشان آواز که خو مشوری لر آغستو ما پریشان ولی وا ولی رشته خواه خنش وسا رشته خو ماشاءالله دیر خدا الک داکتر دی خخان زان دی یوا وا دکلی خوری دا وغم پا کنیدا کوسی خا شکر دی زا دا خو خا خبره دا نو بیا خوری پریشان پس دا نور سغواری ازل که اغا جاهیزا و لواد خرچی بارا که خبره کول غستل نو بیا ور لخپل برابر و خلکو سرا رشته کول پکارو چه دا زان اغا تو خلکو سرا تعلق جوڑی نو داغوی نخری خو بخا مخاوری اغا خو ما دا دی کابیلم نگنی چی پس مشوره که می شامله کی ننیم تاسو غختی وی کنا ما تا خو یدو پا دروغ ستو نکو تی خو پا خاصو کرا غستو وی غی امزا بیقلیم کنا سو کما آمیر سر لالم سکار پسی پا واپسی که رایات شنو نما وی چیزا حلتو هم لار شما خدوکلا زس خفا خو نیم زب زم دا غی خوالم بارا کیلا زما دا فرض دی کنه چې زه لاړه شم هغې نه ته پوس وکم چې سکار خو به نه یې زما لایق آو آو چې کله زه زړه غواړې نو لاړه شه خپل کور دې ستا بس دعا کوه چې په خیر د هر څه وشي داسی را تس گوری ولی خنخ کارم دیر خخ کاری چرت روانه ای سچی دون تیار شویه ولی زپا کور که نشم تیاری دی مور مونگ دوانو تا ویلیو دا صفائی کولو ستا دمر ٹیم نا یوازی طول صفائی کوما او تا دا شیشه بودان دی سنگار که زان تیاره لکه چه زمانه ستاس خرگنه را روانه دا رات لیوم شی سوی تا؟ اسنا ما ته دا ووایه چې په دې دواړو کې کوم یو شعر ښکلی دی ما چې څه تپوس وکړو هغه ووایه څه ووایې ته اسې دې ویلي ما ولې مې تنګې را کماله ارورا ټایم ډېر کم دی او بیا د واده حال بوکینګ کول به م وي څه خیال دی ستاسو خو ټیک ده خو ارورا د نکریزو د خپېرتې تاریخ به مقرر کړو د واده نه دو ورځې مخکې خپېرته او یو ورځ مخکې نکریزي خورې د خپېرته او نکریزي دا هر څه ماته فضول ښکاري هسې زموږ په خاندان کې داسې قسم رواج تم نه ګوره روره بېزاد زما ایک یو زوی دی او بیا خپېرتې او نکریزو سره په واده کې خوند پیدا شي که داسې وکړو خورې چې موږ دا ټول رسمونه په یو ځای او په یو ورځ باندې وکړو نو رانیا السلام علیکم وعلیکم سلام ترانیه جی ستادی ډیره ډیره مبارک شي ستاد خور د واده نیټه په خښ ولا په دې 15 تاریخ به ځان سر بوزو د خیره راځه بچی کینا رانیا سو شو رانیا داس زخمون دیار غمبا در لدر کی پزڑا دا غم پزڑا باندے خسم اری اری اکڑی سڑے
جیرانی خبردار کا پخپل خپل زمانو مم واغسنو تل شرم نه درزی ډیر سپک خلق به په دې دنیا کې خوستا پشانی سپک کم ظرف او بزدلب سو کم نه رانی ما د خپل طرف نه پوره کوشش وکړو خو مور به ونه منله ها کله چې ما سره د عشق لوبه روانه کړې وا هغه ټیم د مور نه تپوس کړو د مینې رشته به د مور په وینا باندې شروع کړې وا ته په دومره زیات غرزی کې بے زاده ما خدا کله سوچم نو کړې ګوره کې دې شنو ما ماپ کا زمونږ واده ممکن نه دی واده خو زه تاسو سره کولم نه غواړم زما د نظر نه ډیر پرې وتی ته د کم سړی چې ذاتی سوچ نه وي خپل ځان له یو فیصله نشي کولی دا هغه سره د واده کولو شوق نشته زما ٹھیک ده نو بیا اوس ولې راغلی ولې زما مخې ته داسې ولاړی چې زما او ستا واده نشي کېدی نو بیا د داسې میلاوېدو جواز هم نه جوړېږي تا سره د واده نه کېدو هیڅ غم نشته ماته خو په دې ټولې دنیا کې زما نه علاوه زما خور لیدلې وه ته لاړ شه بل چا سره واده وکړه زما وس کې اوس هیڅ نشته که کېدی شي نو ما هېر کا هېر دې کم څنګه به دې هېرو ما چې هر ټیم به ته زما د سترګو په وړاندې د رشتو داسې بدرنګ مخ به څنګه برداشت کوم زه اوخې خو د سګه رور په شانې وي زه داسې مقدسه رشته په جوبل کېدو کلم نه شم لیدې ته خدای لپاره بې زاده ما د دې عذاب نه بچ کا دومره بزدله مه جوړیږا آو آو زه یم بزدله چې د دومره کوشش سره مې دا وادي سر نه کړې شو خو ته ولې داسې چپ یې ستا جبه ولې نه خوځي ته د ټولو مخکې دا خبره ولې نشې کولی ته ولې دا وادي نشې ایسارولې چې څومره قصور زما دی دومره قصور ستام دی زم دا واده کول نه غواړم خو تا ولې د ځان زبرګه جوړه کړې داسې پارام ناستی ولې د ټولو مخکې دا نه وې چې زما او ستا رشته څه ده مینه کې ما سره مینه زه تا نه نفرت کوم ودرېده نفرت کوم زه تا نه دا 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 ټول کاډونه تا روړې دي کنه مالا دا ټول ستا توفی دي خپل دې سر لې راخلاسي کا اوس دې لاله خو اوه چای خانه ده سخو خدی نشوا نه خدا چه خو خدا آغا رانیه پا نظر نرازی مام دا سوچ کولو چی دا سوال بو تمانه کلکه او دا آغا پسر درد ده احیلا دی پان روڑو آو راوڑ میں دے را کمالا ولی تالے ولی درکم اگے دا پارا میں راوڑ دے اگے لے پہ ورکو ما واہ زستا کزن نیم صرف بو پاہی پان خوری نا یارا زا پا تام پان خوری شما خو آغا زا پا یو شرط پانیم خا پا ما جی پان خوری نو شرط او آغا جی پان خوری نو ہیت شرط نا خزا دا دوستے پنو پتا پان خوری شما خدا دوستے پا نمبا نبا بیا تا زما یو کارم کے او آیا اس کار دے بس ما تا دم روگا چے چے رانیا زما بارا کے خبر خو کئی صرف امستا خبر کئی رشتیا س خبر کئی وی چی ظالم را باندی خکل پان خوری تا بیا ٹھوکی کے کنا رشتیا ہوا ہے کنا سا خبری کئی کلا چی خبرو کی ستا ذکر اوشی نو وی چی داغا نو ماخل چرت را نشی تم کنا تا پریک دادا ٹولی خبری ہر سا پریک دا بس بس ما تا دم رو ہوا ہے چی ما سر مینا خو کئی کنا آو ولی نا صرف ام تا دا ہے پا خوبونو کی رازی او خیالونو کیم خا نو آغا بیا ما سر خبری ولی نا کئی چی پان پی خوری نو کلب ام در سر خبری نا کئی تله نور سمول راوڑا کنا سوچ کڑے می دے پدے بارا کی ما ڈیر سوچ کڑے دی خوارا پیرا پاتے شم جاو زیا ریگ مہا سینا کھا پشوا نو خا نو بیا دے سر کھڑو بچے بس تو پیو سم پان خورا ستائی سم نشکی دے Thank you.
سلام راغلی تاسو؟ ها اوس راغم. نن تاسو ډیر نه وخت کو فون هم تاسو نه کو مونږ په انتظار انتظار روټه خوړلا روړم تاسو لا نه روټه نه خورم ولی چرته مو خوړ سو نه خوړلې مې نه دا خورم هم نه زړه ته مې نه کیږي طبیعت هم ټیک دی کنه او ټیکیم ټیکیم خولی در باندې ولی راغلی دی پته نشته اسے ډیر ستړی ښکاری او خبر اوره فرنیچر والا سره دې خبر اوکا ویلی چې کچری که بیانم راکنو ایسار بکو دا فرنیچر گینی کبل سوک گاک کا پیرالو نوار بکو اغیلا ما دفتر نا چوٹی واقستا سباب اور شو بیانم باور کو پیسی بچر تا نرازی بس او شو انتظام دا پیسو بندو بس او شو پینزلک روپے دی کی می خود دیکی رشتیا اللہ ستا شکر دے چر تا نمیلو شوی بس او شو انتظام بس تو زر زر دا ټول سامانونه والا رانیا شب پاس زر تیار شه ته ما سر زی نیمه ګنټه کې بوز مونږه چرته تل دی مورې بازار بازار زنه زم بازار مازار تا همیشه د بابا سره زیننم د بابا سره لاړ شه رانیا بچی نن بتما سر بازار تزی بیزاد ببوزو شاپنگ لسوٹ بور لاخلو او سپلے بور لاخلو تا برا سرینو لگ خو خوالو کی برا تا آسان شی موری زبر کل شمت لے زما پا سر درد دے ما نن پوری ندی ویلی شما سر بازار تلارشا نکنا نن را سرستات لل دیر ضروری دی سپتا کا غالق پا گم گران شیز لاس کی دی منی کولے خوی نشم کنا من خوب اخپل بجٹ تا گورو ام پا داسی وقت کی خور اور پکاری گی تو خوب اور تلک بمینا و پارام دا ویلے شے کنا چی دا شیز خنے دے دا شیز خدے دا پیزار خنے دے دا پیزار خدے اسم پا دے طریقہ پا ٹوکو ٹکالو با پیخ پلی خبری منو کنا مورے مطاس تو ہوئی کنے چی زنہ زمہ نو بس نو زمہ خام خواب بزی نن بزستا یو بانم نمانم پلا سمینو ٹو کی تیارا شورا شا مورے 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 صدی موری زب تو سرا خبر کل غواڑم زی یو خبرم نو رمستا بس پینزه منٹا کی تیار شو راشا موری تا سو وای اورے ډیر ضروری دا س خبر دا وایا اغا تا زرا بی وادل تم کوي انکار وکي ما زغب زیدستا تا ته پته شته چې دا تاسو وی موری ما ویچی زبیزاد دمخ کی نپی جنم اغا اغا ما سرمی نکی پس زان پوئے گی چی داتا سوے موری زا زرشتیا ویم حقیقت ام دادی چی زو بیزا چپ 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 چی بلیوٹ تکے امونوے خبردار دے خبر کولو نمخ کی تمڑا والی نشوی سمرا یقین امو سمرا اعتبار زمونگا پتا زس خبرم دا حال دی کو زمونگا دا اعتبار شیشکم وکور نا پریگی دی تا خود اخپلی خور کور ام پرینو خو موری ما تا سپتا وچی در رابی وادی با پای غکور کی گی چیز دا غدا اصلیت نا خبر شم نزا پا اخپلم دا غن نفرت کم ما تا افسوس پا دی خبر دی چیز ما تا خور وادی دا سی کم ظرفا و دا بزدل انسان سر کی گی سوک چیز ازان دا پار سنشی کولی آغا آغا با در رابی سی حفاظتو کی سواری تا انکارو کمونگ رابیه دا واده نیتا پخش شوی دا پوه شوی تا خموری
بس چه بل یو ٹکیم د خلی نه رو نباسی گورک یو وگ نه بل وگم خبر شو نو د خاندان عزت بخاوری ریشی دا خبرم دلتا ختم کا پویا شوی تو موری دادا سوائے دا سنگا کی دی چیزی زیر آغا سڑی ٹولو من لخ پا لوخی اگرنم در تمیوی کنا اس پا تپا دی سلسلہ کی یو خبرم نکے گینی سا پا پخ پا للا سنو باندی تاو غجنما اور رابیہ تا چی دی خبر شکم نشی استاد قسمی دا راز پخپل سینہ کے دفن کا کین زمانہ ببد سو کم سو بپ دے حال کی شی سنگا وایا چھا تنیز دے پنی مالا رکی پریگ دی بی اسری کی سڑے پنی مالا رکی پریگ دی بی اسری کی سڑے ماں سوچ کولو کموں گا رابی سرک درانیے وا دہم کنو سنگ کی دیشی دا دا خیال ستا ذہن کے راخو سنگا اسی بس ما سوچ کولو چیوسو د یو وا دو د نکریزو انتظامات خومنگا کڑی دی کننو پا یو آخر چاکی با دوانا جینا کے وادشی او دا باقی انتظامات دا پیسیم ڈیرے پا مشکلہ میں لوشیوی د سرو یو سیٹ ما ایخے دی رانیا دا پارا او یو سو جوڑیم پرتی دی د نورو شی زنو دا سی سخاز ضرورت نشتا آغا کم پردو کرزی اخپلوی کا پردی تا غستو پا وقت کے سو کم نپری دی زب حکم کنا ظفر سر رندار سر خبر آ گئی بس پویا کما چی مونگ با پکال یو نیم کال کے بور کو کم چی زمون دلور حق دے زمانہ دے خیال چی رانی آبادی رشتے تا تیار شی تا خبر تا سو پا ما پریک دے رانی آباز رضا کم اول خو تا سو منے ستاسو خاموشی سو گنم زا اول با رانی اثر اخپل خبر کو ما بیا با سوی ما نه تاسو با غی سر خبر نکوی زب خبرو کم او با منی اغا یا اللہ شکر دے زما د زړه دعا الله قبول کړه ما خو بش په ورځم دا دعا کوله خورې زستا سو څنګه شکریا ادا کم زما خو ډو یقین ناراضي چې دا رښتیا دي او رښتیا دي خو خورې دوم رثر هر څه بسنګ کیږي پردا پردا ته د کومه تیارې کې زب کو مرس د خپل خوم دا خبرې زویا سچې زو رابیا لور کو ماغ دوم رزر زرانی اللہ خونشم ورکولے خو زما دا لوز دے تاسو سر چی دو کالو کی بزر ہر سو پورا کما نا دا سو سوچ تاسو سنگو کو جائز میں نوے پکر دخ پورے خورنا نا زما رو را دلور چی سہا کی اغا بزر ورکو ماغیلا مونگ دا پارا خو دوانا لونے یو شاندی دی بس زدا غوارم چی یو زلہ میرنم تا پوسو کینو نہ نہ خو رے داغا نہ ست پوسو کو اغا خو بڑیر خوشحال شی تاسو خبر یہ کنا چی رانیا و تسم را گران دا دزوی و آدم را روان دے دا خیر سب نیا نکشو گا با تم نوزگار ہے تن وسان و سو دلو بچا کر کے و مشغول ہے دم را وقت پم نسر نوی چه ما سر لگ وقت پر داسی که اینو پا ما خربوزه خوری تا با داسی ازگار ناسی که نا چه سنگ راشی وڑو سا با پا لو بوشی کل با دی اگو تا خیجه ولی او کل با دی دا گوت ننی ولی بار بی بوزی او کل با دی غیق کی که نو ولی کسی با ورتا که
السلام علیکم بابا. وعلیکم السلام. وعلیکم السلام. امیرا جی. امیرا نن دی مونگ ترور کرتلو درانی رشتم غختا خو خوسو سو شو موری بابا سو بد خبر دے سو پریدا یار صبح کے چواوری یار سم مطلب چواورم نو صبح کم وای کنا غی سو ویا خورے شرطو نہ داسی کی خود چے سنگ شرطو نہ خورے راتوی کران یار ل پنا ساتل شی نو ل برشتہ در کوما ورنہ پدے کی بد سدی اغه خو بزل کد خان خیل ساتما مطلب خغوی خورے رات دام وی چی رانیا دا غوی نیاز بینه دا نو آغا با دا کور کارونه نکی نو بیا مام ور تا پا غوسه کیوی چی زمونگ دا کور لوخی بسوک کینزی زیمه بسوک جارو کئی کتوی سمسه بسوک کئی کمال مو کموری تاسو تا دا کور دا پارا نو کرا پا کردو که انگور بابا تا ور سرطا لیوی کنا تا مور منی کولی نشو دا دیک اسم خبرو کولو نا حالا یار نو ما پا کسی ویلی شو یار آواسم ستا مور ٹھیک سوچ کئی بچی تا فکر مکوا مونگ بتالا ڈڑیر خیجی نے رشتہ گورو آو دا گاون دے نوکر سر زما وا دو کے بے تنخواہ بس تاسو دا کور ٹول کارم کئی او انگور بم تاسو تمیلو شی پوشوی ز زما خبر خورا سدی اس دا ورے دو دا پار سپات اشتا ہاں ہم رانیہ بستانہ وی جوڑی گی او دے کور تا برازی مطلب نا اگنی کھاو کلو نا نا موری بابا زندہ باد دسنگے مولا موری تاسو ہم زندہ باد او زو یم زندہ باد موری زستا سے مدد وکم آو کلوری دا پدی جوڑو باندی نمونو لگا دا دو جوڑی چی دی پدی دالک دا مورو آغا چی پرتی دی اغی باندی دالک دا پلارو خو آغا خو مونگ دا اول نلی کلی دی دا دا بیزاد دا مورو پلار دا پارا ندی نو بیا دا جوڑی دا چا دی تاسو سوائے ولی نا مورے ہو آیا کنا خو تو بچا تم دا خبرن کے مونگ دا سوچ کڑے دے چے ستا دا واد سرا دا رانیا دا امیر واد مکو دا تاسو سوائے رانیا تا دا دی خبر پتا دا خو دا رانیا امیر خوخ ندے اب اور سر واد سنگ کئی دا زما مسئلہ دا زب آغا پوئی کم تخپل کار سر کار لرا خو مورے کرانیا دا ٹول اڑان دے دا واد نا انکارو کو نو بیا ولی بکی انکار ہاں مونگ چی داغی دا پارا سخ گنو ماغا بکو کنا تا تا پا دی سلسلہ کی دا پریشانے ہی ضرورت نشتا اور رانیا سرم دا خبری کولو ہی ضرورت نشتا رانیا دس بدتمیزی دا تا ہمت سنگا گو زما دا لاس نیو چ تدا سے پا غصہ کی خبر کیا کنا نو زویم جوڑ تما سر پا مینہ خبر کے کل چ تپا مینہ خبر کے پا آخر وز پتہ نہیں لگی چی سبئی کی دی چ نری باران شی گورا میرا تے تخ پل حد نوزی تا حد مت پریک دا پتہ دا چ ماتا تا پار سر وڑی دی زے کولا او موتا تے خیم سوار ستا دا پار میرا وڑی دا پا بازار کی دا ٹول نخکولی او خیستا صبر بنگلی کہ یو پیر استا ملوان زماشو نو پرومیس دا بچرم خالی پرے نگدم دا والے پخپل اوقات کیوں ستا شکل دلی دلی دیکھ پل اور دخپل دی حرکتو نم منیشا گنی زب تا سر اغا عملو کما چخ پل کور والا بدی مونو پی جنی موسیقی
تما سره ټوکی کړی وې کنه؟ تاله شرم نه درځي تما سره داسې ټوکی کوي؟ زه څه پوه نه شوم. رابعه تا ماته ویلي وو کنه چې رانی هسې د شکل نه سخت ښکاري او نوره ما سره ډېره مینه کوي. تا ته یې څه ویلي دي؟ ما د هغې دپاره بنګلي راوړي وو. بیا هغې ټول بنګلي اوچت کړو ځمکې تېره وویشته او ماتې کړل. یاره زه خو په دې نه پوهېږم چې زه خپلې کېدو والې ښځې له تحفه هم نه شم ورکولی. بالکل ورکولی شي، خو دومره د تادی کولو څه ضرورت وو؟ لږ انتظار به دې کړی وو. دا خبره نه ده چې زه د هغې خوښ نه یم، نو په زبردستۍ د هغې د حاصلولو څه پیدا ده ماته؟ ګوره عامره، څه ورځو نه رانیه ډېره موډي شوې ده مونږ ټولو سره. ما ته خو ښکاري چې هغه مانم نفرت کوي. پته نشته چې هغه ولې داسې شوې ده. دا هر څه صرف تا سره نه کوي. اسمو دل په خپل حال پرېږده. خو خو په هغې داسې څه شوي دي؟ ما ته پته نشته عامر، خو که اوس رانیا داسې شوه نو ولې مونږ به د هغې د خبرو بد ګڼو او هم داسې پرېږدو؟ نو بیا څه وکړم؟ هېڅ هم مه کوه، بس فی الحال د هغې په خبرو بد مه منه. سمو ده چې هغه په خپل حال باندې پرېږدي نو هغه خپله ټیک شي. سوز با پا دے حال کے شی سنگا وایا چا تا نیز دے پنی مالا رکی پریگ دی بی اسری کی سڑے پنی مالا رکی پریگ دی بی اسری کی سڑے. رانیا مونږ ستا د واده خبره امیر سره پخه کړه، د رابعې سره به ستا رخصت هم کیږي. داسې څنګه کولی شئ تاسو؟ تاسو ډېر ښه خبر یې چې امیر زما بالکل نه دی خوښ. خبر یم، خو د دې نه علاوه مونږ سره بله لاره نشته. بهزاد به د واده نه پس دې کور ته بیا بیا راځي کنه؟ زه دا نه غواړم چې بیا بیا یې په تا باندې نظر لګي، ځکه زموږ د ټولو فایده هم په دې کې ده چې ته د خپل کور شې. نو تاسو صرف خپل ځان خلاصولو دپاره ما شړ کوي ته ولې لړکوې؟ زه تا غورځوبه کو تا زه داسې دلدل ته غورځول یم چې نه مرم او نه رهېږم. موري، چې د کوم سړي سره زما خبرو ته زړه نه کېږي هغه سره به زه خپل ټول ژوند څنګه تېروم؟ ولې کوي تاسو داسې ظلم؟ اول خو ما هم تاسې نه غوښتله، خو اوس د حالاتو مناسبت سره ما په ډیر سوچ باندې دا فیصله کړې ده. اوس تا د انکار هیڅ گنجائش نشته. پویا شته ستا په قسمت کې عمدا لیکلی شو. ٹھیک ده، ستاسو چې څه زړه غواړي تاسو هغه وکړئ، خو چې زه ژوندی نه یم نو تاسو به دا خپله فیصله په چا مسلط کوئ؟ چې زه درته ژوندی نه یم نو بیا به څوک ودوې تاسو؟ سوچ کولو چې مونږ اوس بیا صرف د رابعې واده وکړو او د رانیا اتلس میاشتې پس وکړو، هغه اصل کې رانیا انکار کوي. څه هورې رانیا سي شوه ښکاري نه؟ دلته به یې چېرته به لاړه شي؟ هم دلته به یې عجیبه کار دی خورې، هغه خو چې د مخکې نه ناسته وه دلته. ولی
څه شوي دي ستا په طبیعت؟ الا ته خو د ناوې خور یې، او چې د ناوې خور غیبی نو هسې نه چې دا میلمانه بدو ګڼي. شابه زر راځه.